اوہ کئی ہوندے ہن نا اڑکب جٹ، پٹھے ڈھونے، تے ڈھو کے کھوتی توں جھل چھکنی تے تلیارا مار چھڑنا، اگے لمی کر چھڑنی، آپے رج ہوسی گئی۔ اس مڑ آ لوسن، اج کل وی وچھڑے لوسن ای ہوندے ہن، لوسن تک لینے۔ سائیاں نے ونے آ کے اڑاما دینا۔ اوہناں آکھنا، اسی گتیاں وچوں بھارون وی کدی نہیں، مساں بھاڑے جوگا اسی لوسن ڈکیا ہویا ای، کھوتی تہاڈی مڑ اتاں ہون کوئی نہیں دیندی، اوہ گول گول ٹک لیندی اے۔ تے انج کرو، مہربانی کرو، بنھو۔ اوہناں اگوں بجائے ایہہ آکھن دے بنھساں، اوہناں آکھنا، نہیں، ایہہ اج کی لگ گئی ہونی اے، نہیں تے ایہہ اوہدا گئی ای کدی نہیں۔ اوہناں مڑو پیراں تے پانی نہ آن دینا۔ دو، چار، پنج واری سائیاں چکنی، اڑاما دینا، اوہناں نہ بنھنی تے نہ مننا۔ وت اخیر ہن زیادتی تے بڑی ڈنگراں نال ہوندی آئی، وت اوہ بابیاں چھوہراں نے آکھنا وی انج کرو نی، ول تل کے پھدو تے ایہدا علاج کرو۔ اوہناں ول تل کے پھدنی چا، تے پھد کے علاج مڑو کردے آن، ہتھ اک ٹوٹا لکڑی دا لے کے نا تے اوہدے منہ وچ دے کے تے رسی گھت کے پچھوں کناں توں اتاں گھت چھڑنی۔ نہ اوہ سوٹی ڈاہنی، نہ کھوتی دا منہ گھٹینا، نہ مڑ اس لوسن ٹکنا۔ اٹھ پہر اس لگیاں وتنا، مڑ اس ڈیرے نوں سوڑے ہونا۔ تے مڑ اوہناں ویکھنا تے وت اوہناں دے تے کڑینا وی، تے اگوں کھوتی بھج وی وینی۔ ایہہ اوہ علاج ہوندے ہن۔ تے سگواں نا، ایہو کم ہویا ہوا ساڈے پڑوس نال۔ بھئی اوہدا انج وچوں آ چباڑی دتی انہاں نے، نہ توں کم ہووے ہی نہ۔ تے مگر سارا جہان لگو ہے۔ تے زیارتی ایڈی ہے، میں استاداں دی گل کیتی آ، پٹواریاں دی کیتی آ، جٹاں دی کیتی آ، ملک راضی ہو کے سنی ہن۔ تے جے میں ہن پولیس دی کیتی آ، تے میں جاتا ہی نا، میرے سنن والے میرے نال رسدے ہن۔ تے انہاں نوں رسن میں کوئی نہیں دینا۔ اگاں میں دس، میں تے چھڑی پنجابی وسبے دی گل کرنی آ، ہور منصفی شنصفی کرنی کوئی نہیں۔ تے گل ایہہ پیا کردا سو، گل ایہہ شروع کیتی آئی بھئی پولیس نال وی زیارتی بڑی آ، سسٹم انہاں نوں کم کرن نہیں دیندا۔ تے سنگی رسدن تے اسی نہ کرساں، اگر اسی کو پولیسیاں توں دانے لینے۔ تے اس واسطے اونج تے میں ایہہ اٹھ، ست، 10 گلاں کر کے نا، تے مڑ گل پنجابی وسبے نال ہی جوڑنی آئی۔ اوہ پرانا جیہڑا جٹاں دا ہوندا سی نا، پولیس نال تعلق تے وسیبا تے چدھرا، گل لیونی آئی اوہدا۔ لیکن ہن باہلیاں گلاں کوئی نہیں کرنیاں، گل مکا چھڑنی آ۔ اگلی گلاں توں اسی اس گلاں تے واندے رہساں گے۔ ہاں جی نا، ٹھو ٹھو کر کے، جویں آ گلاں وچوں لگ وینا ہوندا ہے نا، وچوں لگ کے تے ایہہ گل مکا چھڑدے آں۔ بس ہک دو گلاں اسی اگے کیتیاں، اگوں دسدے آں، بھئی نت انہاں دی ہائی کورٹ تاریخ ہوندی آ، روپیہ کوئی نہیں دیندا۔ جج بندے چالان کردے نو، تے چالان کر کے اگوں نمانے پولیسیاں جیل تائیں اپڑانے ہوندے نے، اوہ خرچہ کسے حساباں چ کوئی نہیں ہوندا۔ اگاں کرونا آیا نا، تے انہاں نے آکھنا ٹیسٹ کرا کے وی لے آؤ۔ بھئی ایہہ نمانے کوئی ڈاکٹر لگے ہوئے نے؟ سرکار جے ہے، اپنا سسٹم بناوے۔ اوہناں نمانے کھجل ہوندے وتنا انہاں دے ٹیسٹ مگر اوہ خواری بن وینی، اوہ ذلالت بن وینی۔ دوجا ہر محکمے چوں رہائش وی ہے تے لنگر وی ہے۔ انہاں نمانیاں دا نہ لنگر سرکار نوں جڑیا تے نہ ہر تھانے نال ہاسٹل جڑیا ہے۔ جیہڑا تھانے دار نویں تھانے چ آوندا ہے، آوندیاں اس کسے بندے دا ترلا کرنا ہوندا، کوئی درنگی جھل ونجے۔ ہک صندوق کول ہونا، درنگی کسا گواڈیے توں لے کے تے چار دیہاڑے اس تفتیش والے کمرے چ ہی کڈھنے۔ ہور انہاں دا چج جیہڑا نا، اوہ وی کوئی نہ۔ جس دیہاڑے کوئی وڈا دیہاڑا ہووے، کوئی عید ورینی ہووے، سارے جہان نوں چھٹی، انہاں نوں چھٹی کوئی نہ۔ تے اتنیاں اوکھیائی والیاں گلاں نا، بندہ گل کر لیاوے تے جیہڑا نمانا اس گلاں وچوں پیا لنگھدا ہوندا نا، اوہدی ڈاہ نکلن لگ پوندی ہے۔ پر اساں ہن اوہ گل اس توں نہیں کرنی بھئی ساڈا جے سنگی پر رسدے نے تے اسی پولیس دی وکالت کر کے تے سنگی رساوݨ دی لوڑ کیہڑی ہے؟ تے اخیرلی گل کردے ہاں، بھئی حماماں والے جیہڑے نا، انہاں the union, روٹیاں پکاؤن والیاں دی، نان بائیاں the union, رکشے والیاں the union, ریڑھی باناں the union, ساریاں محکمے وچ یونین۔ ہک واحد ادارہ پولیس ہی ہو جائے، انہاں نمانیاں the union کوئی نہیں، نہ ایہہ کر سکدے نے۔ انہاں دے تے پابندی ہے، ایہہ ہڑتال نہیں کر سکدے، ایہہ اپنے حق نہیں منگ سکدے۔ بالکل اڈول نمانیاں دی چپ ہے۔ تے جیہڑے آ راہ ویندے، فوج تے ہے نا، دشمن دا پتہ ہویا بھئی ساڈے نال انڈیا لڑنا ہے۔ نمانے سڑکاں تے خوشی نال پئے ویندے ہوندے نے، راضی بازی پئے ویندے ہوندے نے، پتہ ہی کوئی نہیں بھئی کہیں اگوں فائر ٹھوک دینا ہے۔ تے جیہڑا نمانا مری گیا، شہید تسی ویکھسو گے نا گستاناں چ، آرمی دے شہید، انہاں نوں سلام ہے، انہاں دے ہی مزار قبراں ہوسن گیاں، پولیس دی گل بات ہی کوئی نہ۔ تے جیہڑے اوہ آہدن جیوندیاں دی تنخواہ ہوندی آ، مویاں دا مڑو سائیں کوئی نہ۔ تے جے کدی کوئی پولیس دا بندہ سرکار دی ڈیوٹی چ پھس ونجے، کہ مقابلہ ہو ونجے، اوہدے توں بندہ مری ونجے، اوہدے توں کوئی پرچہ ہو ونجے، اوہدی رسائی محکمے نہیں کرنی، مڑ اس پلیو دے کے ہی رسنا۔ گلاں ڈھیر ساریاں ہن، گلاں وی سوادی ہونیاں ہن۔ سنگیاں کوڑ کیتی آ، لے با اگوں اسی چھڈ دتیاں۔ ہن پرانے وسیبے دی ہک گل کر کے با جٹاں دی چدھرا کیویں شپاہیاں نال ہوندی آئی، تے گل مکا کے اپنی کسوری گلاں تے وساں گے۔ جیوندے وسدے رہو، جگ جگ جیو، حیاتیاں مانو۔ تے نال ساڈا یوٹیوب پیج ہے پنجاب وسیب۔ گلاں سوادی لگن، رونقاں آلیاں لگن، پنجابی زبان تے کلچر دی کوئی خدمت لگے، اوتھے پھیرا مارنا ہے، اوہنوں سبسکرائب کر کے ٹلی والا بٹن منڈ لینا ہے۔ بس ساڈی کوئی نویں ویڈیو آوے تے سنیہا اپڑدا رہوے تے اسی رلے ملے رہیے۔ شالا جیوندے وسدے رہو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔